السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اعوذ باللہ
بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ إن أول بيت وضع للناس بے شک پہلا گھر بنایا گیا جو لوگاں دے واسطے للذی ببکۃ مبارکن مکے شہر اندر ہے اور بابرکت ہے وَہُدًى لِّلْعَالَمِينَ ہدایت ہے ادے وچ واسطے لوگاں دے فیہ آیات بینات او دے وچ واضح نشانیاں نے مقام ابراہیم ایک مقام ابراہیم واضح نشانی ہے وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا جیڑا او دے وچ داخل ہو جائے ایمان وچ امن وچ آ جاندا ہے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ اور لوگاں نوں چاہیدا کہ اس گھر دا حج کرن جیڑا او دی طاقت رکھدا ہے وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ اور جو کوئی کفر کردا ہے او دے نال فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ اور اللہ بے پرواہ نے جہان والیاں تو اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان اور پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء
جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے اللہ والو میں جو اس وقت قرآن پاک دیاں دو آیتاں با ترجمہ اپنی گناہگار زبان نال تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا چوتھا سپارہ سورت دا نام سورت آل عمران، چوتھے سپارے دا پہلا ہی ورقہ۔ چونکہ ذی الحجہ دی آمد ہے، نصیب والے خوش بخت او لوگ نے جڑے اپنے حلال مال وچوں اللہ دے گھر دی زیارت واسطے حاضر ہون گے۔ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، اسلام دی بنیاد پانچ چیزاں اتے مبنی ہیں۔ پانچ چیزاں بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وتقیم الصلاۃ وتؤتی الزکوٰۃ وتحج البیت وتصوم رمضان۔ سب نالوں پہلے انسان کلمہ پڑھ کے اسلام وچ داخل ہوئے، او دے بعد نماز پنجگانہ دی پابندی کرے اور اے دے نال سالانہ زکوٰۃ ادا کرے اور رمضان المبارک دے فرض روزے رکھے، اور اللہ نے توفیق دیتی ہے، طاقت بخشی ہے تے بیت اللہ دا حج کرے۔ حج اسلام دا ایک ایسا فریضہ ہے کہ جیڑا کئی قسم دی عبادات دا مجموعہ ہے۔ تو میرے بھائی، جس دل اندر اللہ دے گھر بیت اللہ دی تڑپ نہیں، جدے دل وچ اللہ دے گھر دا شوق نہیں، او دل ویران ہے، قبرستان ہے، ایمان تو خالی ہے۔ کیونکہ جیڑا انسان استطاعت رکھدا ہے، او دے وسائل مسائل اس قدر اجازت دیندے نے کہ اللہ نے توفیق بخشی ہے تے باوجود دولت اور مال دے ہون دے بھی اللہ دے گھر بیت اللہ دی زیارت دی تڑپ نہیں رکھدا۔
وہ بندہ اپنے آپ نو مسلمان نہ سمجھے بلکہ وہ یہودی اور عیسائی ہو کے مر جائے، اسلام نال او دا کوئی تعلق نہیں، کیونکہ بیت اللہ اللہ دی زمین اتے ایک ایسا مقدس گھر ہے کہ جس گھر نو ویکھن نال اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، جس گھر دی زیارت کرن نال ایمان وچ اضافہ ہوندا ہے، جس گھر نو ویکھن نال انسان دا ایمان بڑھدا ہے، تو اتنی شاندار جگہ نو چھوڑ کے تے انسان دے دل وچ کدی خیال ہی نہ آیا ہوئے کہ میں بھی بیت اللہ جاواں۔ دنیا وچ بڑے بڑے دولت مند فیکٹریاں کارخانیاں دے مالک، دولت دی انتہا نہیں، لیکن کدی دل وچ شوق پیدا ہی نہیں ہویا۔ تے کئی ایسے نے جنہ کول دولت تے نہیں، مال تے نہیں، لیکن دل وچ ذوق ایسا ہے، شوق ایسا ہے کہ اللہ کدوں وقت آئے گا کہ اسی تیرے گھر بیت اللہ وچ حاضر ہوواں گے، او دی زیارت کران گے، اللہ او نظارہ اکھاں نال ویکھاں گے۔ تو میرے بھائی پہلے تے اے یاد رکھنا کہ اللہ دا گھر بیت اللہ اتنا عظیم گھر ہے کہ اس گھر دی کائنات وچ کوئی مثال ہی نہیں۔ تو میرے دوستو، میرے بھائیو، رسول کریم صلی اللہ علیہ وسلم نے سانو ترغیب دیتی ہے اور دسیا اے وے کہ بیت اللہ دا تواڈے دل وچ زیارت دا ذوق تے شوق ہونا چاہیے۔ سیدنا حضرت علی المرتضیٰ، سب کہو رضی اللہ تعالی عنہ، بیان کردے نے کہ اللہ دے رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، حدیث ترمذی شریف اندر موجود ہے، حدیث دے الفاظ سنو، اپنے سینیاں وچ ٹھنڈ پاؤ۔ حدیث پاک دے الفاظ کیا میں میرے آقا فرماندے نے، من ملک زادہ وراحلۃ تبلغہ الی بیت اللہ ولم یحج فلا علیہ ان یموت یہودیا ونصرانیا۔ آقا فرماندے نے کہ جیڑا بندہ سفر حج دی، سفر دی طاقت رکھد ہے، خرچ کر سکد ہے، سواری او دے کول ہے وے، او دے کول رستے دا سامان موجود ہے، اللہ نے سہولتاں میسر فرمائیاں نے، تے بیت اللہ دا حج نہیں کردا، آقا فرماندے نے فلا علیہ ان یموت یہودیا او نصرانیا۔ آقا فرماندے نے ساری طاقت رکھن دے باوجود بیت اللہ دا حج نہیں کردا، آقا فرماندے نے ساڈے والوں یہودی ہو کے مر جائے، عیسائی ہو کے مر جائے، او دا اسلام نال کوئی بھی واسطہ نہیں، اسلام دا او دے نال کوئی تعلق نہیں، مسلمان کہلوام دا بھی حقدار نہیں۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آندے نے لقد حممت ان ابعث رجلا الی ہذہ الامصار فینظر کل من کان لہ جدۃ ولا یحج فیضرب علیہ الجزیہ ما ہم من المسلمین۔
حضرت عمر فرماندے نے میرا دل کردا ہے فرمایا میں بندے مقرر کراں جڑے شہراں دا چکر لگان جڑے پنڈاں وچ جان ساریاں آبادیاں کھنگال مارن فرمایا جڑے بندے بیت اللہ دے حج دی طاقت رکھ دے نے تے بیت اللہ دا حج نہیں کر دے دل وچ تڑپ نہیں دل وچ تمنا نہیں رکھ دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فرمایا ایسے لوگانوں میں لباں ایسے لوگانوں تلاش کر کے لے آؤ جڑے حج دی طاقت رکھ دے نے تے بیت اللہ وچ نہیں جاندے حج نہیں کر دے حضرت عمر فرماندے نے فَيَضْرِبُ عَلَيْهِ الْجِزْيَةَ میرا دل کردہ انہاں لوگانوں یہودی سمجھ کے انہاں عیسائی سمجھ کے انہاں لوگاں تے میں جزیہ مقرر کر دیاں انہاں لوگاں کولوں میں جزیہ لواں ٹیکس لواں تے نال فرماندے نے ما ہم من المسلمین حضرت عمر فرماندے نے فرمایا میرے نزدیک وہ بندے مسلمان نہیں جڑے طاقت رکھن دے باوجود بیت اللہ دا حج نہیں کر دے بیت اللہ وچ نہیں جاندے تے قرآن کی آندا ہے اللہ فرماندے نے ان اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ فرماندے نے کائنات دے لوگوں پہلا گھر اللہ دا بیت اللہ دے جڑا لوگاں دے واسطے اللہ نے بنایا ہے تے حق بند ہے لوگ اللہ دے گھر دی زیارت فرمایا تواڈے دل وچ بیت اللہ دی تڑپ ہی نہیں تمنا ہی نہیں تسی مال بھی ہے وے تے تواڈے کول دولتاں بھی ہے نے سواریاں بھی ہے نے تے بیت اللہ دی طاقت بھی رکھ دے تے بیت اللہ وچ نہیں جاندے حدیث ترمذی شریف اندر موجود ہے اے تے میری تیری سوچ ہے اے تے میری تیری تمنا تے خیال ہے آئیے میرے پاک نبی دا خیال بھی پاک ہے میرے پاک نبی فرماندے نے جس وقت مکے دیاں کافراں نے رات دی تنہائی اندر میرے پاک نبی دے قتل دے منصوبے بنائے رب دے پاک نبی نو قتل کرنا چاہیا اور میرے اللہ نے انہاں دے منصوبے نو پاک نبی نو آگاہ کر دیتا فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ فرماندے نے سونیا اے مکے دے لوگ کدی آندے نے اینو قتل کر دئیے کدی آندے نے شہروں باہر کٹ دئیے کدی آندے نے قید کر دئیے فرمایا انہاں دیاں تدبیراں نے پر میری تدبیر ہو رہے اے میرے پیاریاں انہاں دیاں تدبیران ناکام نے تیرے رب دی تقدیر کامیاب ہے تے میرے پاک نبی نو جدوں مکیوں رات دے وقت وچ جانا پیا اللہ دے نبی نکل دے جاندے نے نالے بیت اللہ دیاں سیڑھیاں چڑھ دے جاندے نے نالے بیت اللہ وال میرے پاک نبی بار بار ویندے نے تے نال فرماندے نے اوے بیت اللہ اللہ دیا گھرا دل نہیں کردا تینوں چھڈ کے جاواں میرا دل کردہ میں ساری زندگی تیرے نال گزاراں تے میرے پیارے پیغمبر علیہ السلام نالے بیت اللہ وال ویندے نے تے نالے پاک نبی دیاں آنکھاں وچ چھم چھم آنسو نے تے میرے نبی بارہا بیت اللہ وال ویندے نے تے نا شاعر نے کل بڑی کمال کیتی ہے آندے نے موڑ موڑ پے ویکھن نالے میرے پاک نبی قدم
قدم چکتے نے تے بیت اللہ ول ویندے نے، نالے خوف دشمن دا نالے رات دا ویلا آقا قدم چکتے نے تے بیت اللہ ول ویکھ لیندے نے، مڑ مڑ پے ویکھن نالے ہنجو نے کیریاں، مڑ مڑ پے ویکھن نالے ہنجو نے کیریاں، کرساں نہ کرساں پھر میں زیارتاں تیریاں، پر تیری اولاد نہیں ہوں نیک خمیر دی۔ تے میرے پاک نبی کی فرماندے نے آندے نے چاندہ سی دل ایتھے بیت اللہ، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، تے رب دے اگے کردہ عرضاں نیازاں میں، پر تیری اولاد نہیں ہوں نیک خمیر دی۔ رحمت کائنات روئی جاندے نے تے نالے بیت اللہ نو چھڑی جاندے نے۔ اللہ والیا پتہ اے لگدا ہے کہ میرے پاک نبی نو اللہ دے گھر نال پیار کتنا ہے۔ ساڑھے کل دولت روپیہ پیسہ موجود ہے، دل میں کدی بیت اللہ دی زیارت دا خیال نہیں آیا، تے میرے پاک نبی دے دل وچ بیت اللہ دا اینا پیار۔ حدیث پاک وچ آندا ہے، رحمت کائنات علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے پتہ جے اجر کن ہے، میرے پاک نبی دا فرمان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اس روایت دے راوی نے آندے نے من جاء یوم البیت الحرام فراکب بعیرہ فما یرفع البعیر خفا ولا یضع خفا اللہ کتب اللہ لہو بہا حسنا وحتی عنہ بہا خطایتو رفع لہو بہا درجہ۔ رحمت کائنات فرماندے نے فرمایا جیڑا بندہ بیت اللہ دے حج دا ارادہ کردہ ہے گھروں نکل پیندہ ہے، آقا فرماندے نے جیڑی سواری تے بیٹھ دے جدوں سواری قدم چک دیئے اللہ جنت وچ ایک درجہ بلند کرنے دے۔ تسی اندازہ فرماؤ کتنا لمبا سفر تے کتنے قدم نے سواری دے۔ آقا فرماندے نے ایک قدم سواری چک دیئے اللہ ذوالجلال اے دے بدلے ایک گناہ معاف کر دیندے نے، اللہ جنت وچ ایک درجہ بلند کر دیندے نے، گناہ معاف ہو جاندہ ہے، درجہ بلند ہو جاندہ ہے۔ اور میرے پاک نبی فرماندے نے فرمایا جدوں بیت اللہ وچ پہنچ جاندہ ہے اور طواف کعبہ دا کر لیندہ ہے، صفا مروہ دی سائی کر لیندہ ہے، پھر وال جڑے نے کٹوا دیندہ ہے یا منڈوا دیندہ ہے، میرے پاک نبی فرماندے نے اللہ گناہاں تو انج کر دیندے نے جیویں آج دنیا تے ماں دے پیٹ وچوں باہر آیا ہے۔ اینا درجہ اینا اجر اللہ دے گھر دی زیارت کرن دا، رب دے گھر دی تڑپ تے تمنا دل وچ رکھن دا۔ جیڑا بندہ بیت اللہ جائے اللہ دے گھر وچ چلا جائے اللہ اینا درجہ بلند کر دیندے نے۔ حدیث پاک وچ آندا ہے رحمت کائنات فرماندے نے فرمایا من حج من مکہ ما یشاء حتی یرجع الی مکہ کتب اللہ لہ بکل خطوۃ 700 حسنۃ
हसनतिन कुल्ल हसनतिन मिसलो हसनातिल हरम कीला लहुमा हसनातुल हरम काला बेकुल्ले हसनतिन मिअतो अल्फ हसनतिन। आमीना ते लाल फरमांदे ने जेड़ा बंदा बैतुल्ला दे हज वास्ते निकलदा है, अरफात दी तरफ चला जांदा है ते पैदल जांदा है, फिर वापस भी मक्के विच पैदल आउंदा है। आमीना ते लाल फरमांदे ने सवारी ते सवार नहीं हुंदा, हर कदम दे बदले, हर कदम दे बदले अल्लाह 700 नेकी अता करदे ने। किनियां नेकियां? जेड़ा बंदा बैतुल्ला जांदा है, तवाफ करदा है, सफ़ा मरवा दी साई करदा है, फिर मुज़दलिफ़ा मिना वल जांदा है ते पैदल जांदा है, सवारी ते नहीं जांदा, फिर पैदल ही वापस आउंदा है। आका फरमांदे ने एक एक कदम दे बदले 700 नेकी है। ते अगली गल आमीना दे लाल फरमांदे ने फरमाया मिसलो हसनातिल हरम। आका फरमांदे ने हर नेकी बैतुल्ला वाली, हर नेकी बैतुल्ला हरम वाली। सियाबी कहते ने आका हरम वाली नेकी तो की मुराद है? आमीना दे लाल फरमांदे ने हर कदम दे बदले 1 लाख नेकी। किन्नी? बैतुल्ला विच नमाज एक पढ़िए किन्नियां नमाज दा अजर है? उच्ची बोलो। लख नमाज दा अजर है। ते जेड़ा बंदा मक्के तो लैके मुज़दलिफ़ा तक, मना तक पैदल जाए, पैदल आए, किन्ना सफ़र बन जाता है? तकरीबन 5-6 किलोमीटर का सफ़र है। बंदा पैदल ही जाए तो पैदल आए 14-15 किलोमीटर बन जाता है। हर कदम दे बदले किनियां नेकियां? 1 लाख। किनियां? ते फिर अल्लाह ये ना करन इंज दुनिया ते आया जिवें माँ दे पेड़ चों, इंज अल्लाह दे गुनाहां नूं साफ कर देंदे ने। इस वास्ते मेरे वीराम अल्लाह दे घर बैतुल्ला नाल प्यार कर। रब दा कुरान कहंदा है, अल्लाह फरमांदे ने इन्ना अव्वला बैतिन वुज़िअ लिन्नास लल्लज़ी बिबक्कत मुबारकन व हुदल लिल आलमीन। इन्ने फजाइल वाला बैतुल्ला, इन्नी अजमत वाला बैतुल्ला, ईमान वालिया, इस्लाम वालिया, फिर तेरा हक बनदा है कि दिल विच अल्लाह दे घर दा ज़ौक रखिया कर, अल्लाह दे घर दी ज़ियारत दा शौक रखिया कर। रहमते कायनात फरमांदे ने, आका फरमांदे ने तअज्जलू इला हज्जिन या अनिल फरीज़त काला अहदकुम ला अदरी मा युरज़ु लहू। आका फरमांदे ने जेड़ा बंदा बैतुल्ला दे हज दी तौफीक रखदा है, ताकत भी उहदे कोल है, ते बैतुल्ला दा हज नहीं करदा, मेरे आका फरमांदे ने अल्लाह कोई ना कोई उहदे कारोबार विच रुकावट खड़ी कर देंदे ने। अल्लाह उहदे काम विच बरकत नहीं होण देंदे। अल्लाह जुल जलाल ओदी दौलत विच बरकत नहीं होण देंदे। रोंदा ही रहेगा, रोना ही रोंदा रहेगा। प्लाट खरीदी आउंदा है, कोठियां खरीदी आउंदा है, बैंक बैलेंस जमा करी आउंदा है, तौफीक नहीं ते बैतुल्ला विच जाण दी नहीं। मेरे भाई अल्लाह दे घर बैतुल्ला दे हज दी ताकत रखना कर, कोठियां बना के बंगले बना, अपनी प्रॉपर्टी बना, लेकिन अगर ये बगैर ताकत रखण दे बावजूद बैतुल्ला दा हज ना किया, तेरियां कोठियां बंगलियां तेनू बचाना नहीं हो। आका फरमाते ने यहूदी ते ईसाई हो के मर जाई। ते फिर कोठियां बंगले किस काम जे बंदा यहूदी ईसाई हो के मर जाए। ईमान न दसिया जे करून दा नाम सुनिया जे ना, मूसा अलैहिस्सलाम दे वक़्त दा दौलतमंद जिदी दौलत दी इंतहा नहीं, इन्ना दौलतमंद
کہ او دے خزانیاں دیاں چابیاں اونٹاں دی اللہ دے نے ایک جماعت چکدی سی، تے جدوں نے رب دے حکم نو نہیں نہ منیا، اللہ نے زندہ زمین میں تنسا دیتا ہے۔ آقا فرماندے نے قیامت تک تھلے جاندہ رہے گا، نہ تخت ریا نہ بخت ریا تے نہ رہیاں جاگیراں، سب کچھ چھوڑ جہنم چلے شن امیر وزیراں، خدائی دعویٰ کرنے والا تے کہر الہی پڑیا، تے یاد نہیں رہا خدائی دعویٰ جد شکنجے چڑھیا۔ اس واسطے میرے آقا فرماندے نے فرمایا حج فرض ہون تو بعد جیڑا بندہ حج کرن وچ جلدی نہیں کردا، آقا فرماندے نے فرمایا کوئی پتہ نہیں اللہ دے اگے کیڑی رکاوٹ کھڑی کر دینی ہے۔ اللہ کسے بیماری وچ مبتلا کر دے وے، اللہ دے کاروبار تے کوئی آفت لے آئے، او دی اولاد وچوں کوئی بیمار ہو جائے مر جائے، کسے دی لت ٹوٹ جائے، کسے دے کاروبار دا نقصان ہو جائے، اللہ دے رسول فرماندے نے حج تے نہیں سو لائے، انج ذلیل ہونڈے ہسپتالاں وچ۔ کوئی کینسر دی بیماری وچ مبتلا، کوئی گردیاں دی بیماری وچ مبتلا، کوئی کسے وبا وچ مبتلا، وجہ کی ہے؟ طاقت ہے بیت اللہ دا حج نہیں کردا، اللہ اندے نے نہیں کردا، انج ذلیل ہو معاشرے اندر، پھر اسپتالاں میں در در دیکھے چاندہ پھر۔ اللہ والیا میرے پاک نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے جیڑا بندہ نیک کام تے خرچ نہیں کردا، یعنی بخیلی کردا ہے تے اللہ دے گھر وچ جان تے خرچ نہیں کردا، آقا فرماندے نے فرمایا جیڑے بندے خرچ کر کے بیت اللہ وچ تر جاندے نے نا، تے جنی دیر تک وہ بیت اللہ دے وچ حج کرن گئے، عمرے تے گئے، واپس نہیں آندے، تے جڑے ایتھے ہی دولت لا کے اپنے کاروبار تے بیٹھے نے، اللہ دے وچ اللہ رسول نے فرمایا برکت ہون ہی نہیں دیندے۔ اللہ اندے نے تو دولت جمع کرن دے چکر میں میرے گھر دی زیارت نہیں کی تھی، تے ایتھے روپیے پیسے سرمایہ کاری کردہ پھرنے، میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال دے وچ برکت ہونی نہیں دیندے، اللہ ذوالجلال انہوں اسی طرح ذلیل کر دے رہندے نے۔ اس واسطے میرے ویرا قرآن اندہ ان اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اور ایک حدیث پاک دے الفاظ نے رحمت کائنات فرماندے نے، حضرت ابو ہریرہ اس روایت دے راوی نے اندے نے جگاں دے پیر نے فرمایا، من خرج حاجا فمات کتب لہ اجر الحاج۔ آقا فرماندے نے ایک بندہ حج کرن واسطے، عمرے واسطے گھروں نکل پیندا ہے، میرے آقا فرماندے نے حج عمرہ کر نہیں سکدا، راہ وچ فوت ہو جاندہ ہے، جہاز وچ کوئی حادثہ ہو گیا ہے، راہ وچ ایکسیڈنٹ ہویا، کوئی حادثہ بن گیا ہے۔ آمینہ دلال فرماندے نے فرمایا جدوں فوت ہویا ہے نا، ادوں تو لے کے قیامت دے دن تک ہر سال او دے نام اعمال وچ حج دا اجر لکھیا جائے گا۔ کیتا نہیں فوت ہو گیا ہے تے میرے آقا فرماندے نے ہر سال دے نام اعمال اندر حج لکھیا جائے گا۔ وَمَنْ خَرَجَ مُعْتَمِرًا فَمَاتَ كُتِبَ لَهُ أَجْرُ الْمُعْتَمِرِ۔ آقا فرماندے نے ایک بندہ عمرے لے نکلدا ہے، فوت ہو جاندہ رستے اندر، عمرہ کر نہیں سکدا، آقا فرماندے نے انہوں قیامت تک عمرے دا اجر ملدا رہے گا۔ اور فرمایا جیڑا بندہ اللہ
خدا دے رستے دے اندر جہاد واسطے نکلدا ہے تے راہ وچ مر جاندا ہے، فرمایا قیامت دے دن تک اللہ انہوں مجاہد اجر عطا کردے ہی رہن گے۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ ایک اور حدیث دی الفاظ سنیا جے، تیری میری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی انہا بیان کر دیا میں، جگان دے پیر نے فرمایا من خرجا فی ہذہ الوجہ یجمیع او عمرہ فمات فیہ لم یعرض ولم یحاسب وکیل لہ ادخل الجنہ۔ آقا فرماندے نے ایک بندہ حج کرن واسطے عمرے واسطے نکلے ہے، راہ وچ فوت ہو گیا ہے، حج عمرہ کیتا نہیں، تے ماں جی کہندیاں نے اللہ دے رسول نے فرمایا رب قیامت دے دن کہن گے تو حج کرن آیا سیں کر نہیں سکیا، عمرہ کرن آیا سیں کر نہیں سکیا۔ اللہ جی انجی ہویا ہے، اللہ فرماندے نے جا میرے بندے اج میں تیرے کو حساب ہی نہیں لینا، فرمایا آج میں تینوں پوچھنا ہی نہیں دنیا وچ کیڑے کیڑے عمل کر کے آیا ہے، جا جنت وچ، میری جنت دے دروازے تیرے واسطے کھلے نے، میری جنت وچ چلا جا، پھر پتہ لگدا ہے۔ اللہ فرماندے نے وَإِنَّ أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَکًا وَهُدًى لِلْعَالَمِينَ۔ اور جس گھر دی بار بار سانو اللہ دے رسول زیارت دا شوق دلا رہے ہیں کہ زیارت کرو، جاؤ بیت اللہ، او پتہ کننا مقدس گھر ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، جس وقت بابا جی حضرت آدم سلام اللہ علیہ جدوں اللہ نے جنت چو کڑ دیتا نا تے کئیاں دنوں تک بابا جی دے کن وچ فرشتیاں دی تسبیح کرن دی آواز پیندی رہی، سن دے رہے تے دل مسرور ہوندا رہیا۔ پھر کچھ وقت گزریا وہ آواز ہی نہ آئے، بابا جی ہندوستان اندر تے ماں جی سری لنکا دے اندر، بابا جی کتے نے تے بیبے جی کتے نے، تے کننا عرصہ گزر گیا ہے 40 سال، کنے نہ بابا جی نو پتہ ہے میری بیوی کتھے وے، نہ ماں حوا نو پتہ ہے میرا خامد آدم کتھے وے، تے اللہ والیا آدم علیہ السلام دے دل وے اللہ نے ذوق پایا، میرے رب نے کیا میرے پیارے آدم ایک ایسی جگہ اوتھے جائیں اللہ تیرے تے راضی ہو جائے، اللہ تیرے تے خوش ہو جائے۔ حضرت آدم علیہ السلام دی رہنمائی ہوئی، آدم علیہ السلام آئے بیت اللہ دے اندر، آ کے بیت اللہ اللہ نے فرمایا اے جگہ تے میرے آدم سب تو پہلا اے میرا گھر فرشتیاں بنایا، کنا اچھی بولو فرشتیاں، تے بابا جی آدم نے پھر دوجی دفعہ بنایا، پھر بابا جی آدم دے بعد حضرت شیش نے تیجی دفعہ بنایا۔ تو میرے بھائی میں دسے ریاساں بابا جی آدم بیت اللہ دا طواف کر کے تے جدوں فارغ ہوئے نا صفا مروہ دی سائی کر کے تے فرشتیاں نے استقبالیا بابا جی آدم نو سلام عرض کی تھی، سبحان اللہ، کہنے لگے حضرت جی اے او جگہ جے ایتھے جیڑی بھی دعا کر لو اللہ رد کر دے، تے بابا جی آندے نے میرے دل وچ کوئی تمنا ہے اللہ میرے کو غلطی ہو گئی ہے، منوں تے میری اولاد نو معاف کر دیں، نبیاں نو تیری فکر لگی ہے معافی مل جائے، تینوں مینوں اپنا کوئی فکر نہیں۔ تے بابا جی چل دے میدان عرفات وچ آ گئے، عرفات آ میدان جتے حاجی حج پڑھ دے نے، عرفات نو عرفات کیا اس واسطے جاندہ ہے،
عرفات دا معنی ہے پہچاننا. ایتھے آدم علیہ السلام تے حضرت ماں جی حوا دی ملاقات ہو گئی، پہچان ہو گئی، اس واسطے انہوں آندے جی میدان عرفات. تے بابا جی آدم علیہ السلام ماں جی نال مل پہ ملاقاتاں ہو گئیاں تے آندے نے حوا جنت والیاں موجاں نہیں لب رہیاں، جنت والیاں بہاراں نہیں ملدیاں پئیاں تے اللہ دے کولوں التجا کر لئیے تے میدان عرفات جنا انج نظر ماریے نا سامنے ایک جبل رحمت ہے. کی ہے ویکھیا جے؟ اللہ تو انہوں ویکھنا نصیب فرمائے، اچھی آمین کہہ دے. تے بابا جی حضرت آدم علیہ السلام جبل رحمت ایڈی اچھی پہاڑی نہیں چھوٹی ہوئی ہے. بابا جی آدم علیہ السلام اس پہاڑی تے چڑھ دینے تے فَتَلَقَّى آدم من ربہ کلمات فَتَابَ عَلَيْهِ. حضرت آدم نو اللہ نے آپ وہ کلمے سکھا دیتے. آدم اینا کلمیاں نال توبہ کر، میں رب اے نہ تیرے تے راضی ہو کے تیرے گناہ معاف کر دیاں. کڈا مہربان رب آپ ہی راہ دیندہ پیا. اے میرے آدم نبی انہاں کلمیاں نہ میرے کولو توبہ کر. او کلمے کیڑے نے؟ بابا جی آدم جبل رحمت تے کھڑے نے تے میدان عرفات والے چہرہ ہے تے سامنے بیت اللہ ہے. آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اللہ والیا بابا جی آدم دعا کر دینے ربنا اے میرے اچھی بولو، اے میرے ربا ظلمنا انفسنا، اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا. کدے تے؟ جانتے. یہ ایڈا نسلی پتر ہے آندہ ہے جانتے نہیں جان کے. نبیانو پتہ ہے عالم الغیب نے اللہ آندے نے نہیں ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا. اللہ جے تو میرے تے رحم نہ کیتا، منو معاف نہ کیتا، اللہ میں کاٹا کھان والیاں چو جاواں گا. او جیڑا جبل رحمت پہاڑے نا نکی جی پہاڑی ہے، ساری دنیا دے لوگ جاندے نے اوتھے جا کے دعا کرنی. کی ہے دعا؟ کی کرنی ہے؟ اوتھے جا کے دعا کرنی ہے، گناہاں دی معافی منگنی ہے. تے کئی بندے ایسے نے اوتھے جا کے اپنا نام لکھ دینے میں بھی آیا، میں بھی آئی ہاں، میں لاہور تو آیا، میں پشاور تو آیا، ہندوستان تو آیا، انگلستان تو آیا. اوتھے جا کے اپنا نام لکھ دینے. نام لکھنا جائز مینوں اللہ لے گئے نا 2014 اندر تے میں اس جبل رحمت تے پہنچیا. اوتھے میں ویکھیا اوتھے لاہور دی ایک فیملی تے نفل بھی پڑھے. کی کرے؟ میں پوچھیا بہنا یہ کی کر رہے ہو؟ اے نفل پہ پڑھنے. میں کہا او کیوں؟ ایتھے بابا جی آدم دی توبہ قبول ہوئی ہے اس واسطے اسی نفل پہ پڑھنے. با برکت جگہ ہے. میں کہا بابا جی آدم نو ایتھے نماز پڑھن دا حکم اللہ نے دیتا؟ ایتھے دعا کرن دا حکم دیتا ہے. دعا بلکہ ایک اور عجیب گل، جس ویلے سارا دن اوتھے رہنے میدان عرفات حج دا خطبہ مسجد نمرہ وچ ہونا ہے تے مزے دی گل لے وے شام تک دعا کرنی ہے. کی کرنا ہے؟ دعا کرنی ہے. جدوں شام دا سورج غروب ہو جائے اوتھے پھر بھی نماز پڑھنی. ٹائم ہو گیا ہے پر نماز نہیں پڑھنی. وجہ وے اللہ فرماندے نے جویں جویں کام میں آکھاں اویں اویں کرے آجے. میرے آدم نبی دا طریقہ اے وے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اور ایو میدان عرفات
کائنات ہے، ہندوستانی بھی ہوتے، بنگالی بھی ہوتے، پنجابی بھی ہوتے، عربی بھی ہوتے، ساری کائنات دے لوگ ہوتے نے۔ تے مولانا شمشان گل بڑی کمال کر دے نے، آندے نے آؤ لوگو میں تو انہوں سمجھا دینا وا، اچھے کھلو کے ذرا، کہو سبحان اللہ، یعنی جبل رحمت ہے، اچھے کھلو کے ذرا مارو تیاننی، اتے کھلو کے ذرا۔ آندے نے میری گل تے بابا جی فرما دے نے نہیں نہ یقین جے نہیں اعتبار چلو مکہ شریف جی، بیت اللہ اندر جس دا بانی حنیف جی، ہر ملکوں پہنچن جوان ضعیف جی، کالے تے گورے ہوتے کوئی نہیں نتار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم، تے اچھے کھلو کے ذرا مارو تیاننی، او پھر دن وچئی ویکھو عربی جواننی، کورے تے کورے نشور نالے رومی پلواننی، شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم، ایسا ولیاں رنگاں والے ہندوستانی جے، مدرے تے پھینے نک اے چینی جاپانی جے، گورے تے پتلے زلفام والے ایرانی جے، اے ہر ایک مرید میری سچے سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اللہ والیاں رب دا قرآن کہندا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ صحیح معنی اندر سانو اپنے گھر بیت اللہ دی زیارت دا ذوق نصیب فرمائے، اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ زندگی رہی انشاءاللہ اگلے خطبے اندر اس تو اگے بیان ہوئے گا۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔